ہوں میں تھوڑے سامنے وہ بندہ بیان کرن لگا کہ جن نے نبی دی سیرت تے کتاب لکھی ہے ان دی کتاب تے دیوبندیاں نے بڑیاں تعریفاں لکھی ہیں، بھی سونی کتاب لکھی ہے۔ کیڑی کتاب لکھی ہے؟ سونی کتاب لکھی ہے۔ امام قسطلانی اس کتاب دے اندر لکھ دین جندیاں تعریفاں میلاد دے منکراں کیتیاں، وہ پتہ ہی کی لکھ دین؟ گل عید دی ہو رہی، میں عید دی گل کر رہا بھی عیداں واجب دو ہی ہیں تے باقی عیداں تے کوئی پابندی نہیں ہے۔ اے میں قرآن جو دام دسنیاں بزرگان نے دین دے اقوال جو دسنیاں۔ امام قسطلانی لکھ دین اے جڑے امام نے کتاب لکھی ہے، جس کتاب دی یہ گل ہے ان دی تعریف انہاں لکھی ہے بھی جڑے میلاد نہیں لکھ دے۔ اس کتاب دی تعریف کنا لکھی ہے؟ جڑے میلاد نہیں لکھ دے۔ آپ لکھ دیں اللہ اس مرد پہ رحمت کرے جس نے آپ کی ولادت مبارک کے مہینے کی راتوں کو عید بنا لیا تھا۔ آپ آندھیں بھی اللہ اس بندے تے رحمت کرے بھی جن نے نبی اونا دا اصل چاس کر چھڑینا، اوہاں دے ایک دے نہیں، ایک تو لیتے 12 تک ساریاں راتاں ہی اس مومن واسطے عید ہیں، دن بھی ہوتے واسطے عید بن گیا۔ یعنی معلوم ہویا یا تے نہ مولویاں وچوں گل پڑھی نہیں آئی، اگر یہ کتاب ہی غلط آئی تو پھر لکھیا کیوں بھی چنگی کتاب ہے؟ جے اگر انہوں ماڑا من دیں تو ماڑا پہلے انہوں نے سمجھن کہ جنہ انہیں تے لکھیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ نبی دا میلاد ہمیشہ ہویا ہے، ہمیشہ رہتا رہے گا۔ امام الانبیاء دے غلاموں کہندے 63 سالہ نبی نے زندگی پائی ہے تو کہتے نبی نے کدے تو میلاد نہیں کیتا۔ میں کہا نبی نے